20 قسم کے کھانے کھان تو بعد بہ کے تبصرے کریں کہ نہیں اسلام تلوار سے نہیں پھیلا. اور میں آکا تو دس نا پھر کدے نال پھیلیا؟ جتھے رسول اللہ دا مبارک اخلاق سی نا اتھے رسول اللہ دے گھر 12 تلواراں لٹک رہی ہیں سر. انہاں نوں سمجھ کسے گل دی ہوندی نہیں. میدان احد وچ حضور این چکی تلوار این کر کے حضور این چکی این حضور تلوار چاہیے. فرمایا کون لوے گا بھائی یہ تلوار جڑا یہ حق ادا کرے. حضور تلوار چاہیے تسبیح نہیں چاہیے. ہاں میں نے دسے کوئی کسی صحابی نو حضور نے فرمایا ہوئے بھائی تسبیح لینی کسے؟ حضور نے فرمایا تلوار لینی کسے؟ میدان بدر وچ بھی حضور نے جدو حضرت عکاشہ دی تلوار ٹوٹ گئی نا تو حضور نے لکڑی پکڑائی. صحابہ کہندے نے حضور دے ہاتھ وچ لکڑی آئی جدو حضرت عکاشہ دے ہاتھ وچ پہنچی تو تلوار بن گئی. تو حضور نے خالد بن ولید نو کی فرمایا؟ سیف من سیوف اللہ. فرمایا اللہ دیاں تلواراں وچ ایک تلوار ہے. گلاں کر دین لوگ. جاؤ نا مودی نو سمجھاؤ پھر اخلاق نال کہ یار کشمیری چ چلا جا یار، مسلمانوں دی دھیاں تے ریپ نہ کرو یار، چک کے نہ لے جاؤ، تہاڈی مہربانی یار، کرفیو اٹھا لو. مودی دا ایک کوئی علاج ہے جڑا محمود غزنوی کیتا، او تلوار ہے محمد عربی دی. بس تسی سانو ایویں جناب تے قوم نو جناب یہ جیاں پٹیاں پڑھا کے جناب بیڑا غرق کر کے قوم دا رکھ دیتا. اسلام امن کا درس دیتا ہے. اور میں آکھا امن دا درس دیندا ادو نہیں دیندا جدو حضرت بلال نو کٹیا جا رہے ہوئے مکے دی گلیاں وچ، جدو صدیق اکبر نو ہی ماریا جا رہے ہوئے، حضور تے جو ناپوجریاں پھینکیاں جا رہی ہون، حضرت حباب دے جسم وچ ایڈے ایڈے سوراخ سن. حضرت عمر دے بعد وچ روندے ہوندے سن. حضرت عمر انہاں دی کنڈ ویکھ کے. اسلام اس ویلے امن دا درس نہیں دیندا. اسلام اس ویلے امن دا درس دیندا جدو بلال کعبے دی چھت تے چڑھ جان. اس دن پھر حضور فرمایا بھائی جنہیں دروازہ بند کر لیا اسی انہوں بھی معاف کر دیں گے. جنہیں ہتھیار سٹ دیتے فتح مکہ والے دن فرمایا جنہیں ہتھیار سٹ دیتے اسی انہوں بھی معاف کر دیں گے. جنہیں جناب ابو سفیان دے گھر پناہ لے لی اسی انہوں بھی معاف کر دیں گے. جڑا حکیم بن نظام دے گھر داخل ہویا اسی انہوں بھی معاف کر دیں گے. جڑا حرم میں چلا گیا اسی انہوں بھی معاف کر دیں. تو گل کرنے والی کرو. ہن پورے عالم اسلام لتاڑ دیتا کفر نے. ہن امن دیاں گلاں کر دیو. ہن تو تلوار ہی تلوار ہے. یہ اج چلے یا کل چلے تے اج حضور دے دین نال کام کرو. ہاں بعد شرمندگیاں دا کوئی فائدہ نہیں. مر تو بندہ انج بھی جانا سارے ہسپتال بھرے ہوئے انج نہیں بندے مر جاندے. کئیاں نو جناب کیڑیاں ٹوٹیاں لگیاں، کئیاں دے جسم کپے جا رہا ہے جناب چینی نہیں کھانی، ہن اے نہیں کھانا، ہن اے نہیں کھانا، ہن اے نہیں کھانا. آج جہاد دا اعلان کرن تے عالم اسلام سدھا بھی ہو جائے تو کفر بھی سدھے تیر ہو جان، ٹرمپ ہوراں دی بھی ہوش آ جان. نہیں بھائی نہیں، محمود غزنوی دے وارث آ گئے. مزید ویڈیوز اور اپڈیٹس کے لیے یوٹیوب پر علامہ خادم حسین رضوی آفیشیل چینل سبسکرائب کریں اور بیل آئیکن پر بھی کلک کریں.